ایک مسئلہ بھی سنیا جے دھیان نال کل دا سی ایک مسئلے تے ڈسکس کر رہا ہوں کہ ایک بندہ مسلمان تے ایک عیسائی ہے غیر مسلم ہے کوئی بھی مسلمانوں دے پیسے کھا کے مر جائے تے قیامت نو کافر نو کی ملے گا اج اسی سارا دن علماء کرام آپس چ لگے رہے او دا نتیجہ کی کڈیا سنیا جے دھیان نال جڑا بندہ مسلمان کافر دا حق کھا کے مر جائے گا اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک او دے عذاب چ تخفیف کر دین گے جن پیسے مسلمان نے دینے ہون گے اونیاں نیکیاں ہن کافر نو تے اللہ نے دینیاں کوئی نہیں کیونکہ کافر لی جزا جنت نہیں گی اللہ فرمان گے انہیں عوض وچ ایدے عذاب چ تخفیف کر دیتی جائے پر روے گا جہنم دے وچ خالدین فیہا ابدا ہمیشہ ہمیشہ واسطے جہنم ہونا لی کیونکہ انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ مشرک تے اللہ جنت حرام کر دیتی ہے میں تے سوال پیدا ہوندا پیا ہے اللہ دے نبی فرماندے نے اگر وہ مسلمان دیاں نیکیاں نہ جی سن لو ختم کیتیاں جان تے پھر بھی اگر کسی دا حق دینا ہوئے نیکیاں مک جان اللہ آندہ ہے مسلمان دے گناہ ہو دے کھاتے جو پاتے جان گے تے کافر دے بارے فرمایا اونے ہو دے گناہاں دے وچ کمی کر کے انہوں سزا دیتی جائے گی انہوں عذاب چ تخفیف دیتی جائے گی آج کتنے مسلمان اپنے پرا دا بھی حق مار دے میں نے ایک بندہ پوچھتا ہے ناصر مدنی صاحب کسی دا حق کھانا جائز اور میں کہا جڑی قوم بھیناں تیاں دا حق کھائی آندی ہے انہیں کسی نو کی کرنی تہاڈے پنڈ چ کئیاں بابیاں دیاں قبراں ڈسکاں پھر رہی ہیں روٹا ویٹر پھر رکھ کے دے سکدا ہے انہاں قیامت نو ہی باں باں کر دیاں اٹھنا صحیح گل او تسی ہسو نا گل بڑی وڈی کیتی ہے میں جننے بڈھے تانوں زمین لکھ کے دے گئے کہ کڑیاں اچھا کئی ایڈے ٹھنڈے شرم نے وہ نہیں ساڈیاں بھیناں نے مرضی نہ سانوں لکھ دتی میں انہاں نوں پتہ وا بھی انہاں خنزیراں سانوں ملنا نہیں سچی گل کر رہے ہیں انہاں نوں پتہ ہے ساڈے بھراواں ملنا نہیں اور اے مامے جڑے نا مامے اے سارا ہڑپ کر کے بھی چندہ ماموں تے تیاں قسمیں سب کو چھڈ کے بھی پھبے کٹنی ہے جی پھپھی بڑی پھبے کٹنی ہے تانوں کلری سپ لڑے اوے بے ہدایتیو او پیو دی جائیداد چھڈ کے بھی پھبے کٹنی تے تسی سارا سور کھا کے بھی چندہ مامو کیوں بھی انجی ہے نا ہن ٹلے پے گئے میں تانوں کیا ہے میں منہ تے ہاتھ پھیریا میں انج دا آپریشن کر کے جانا سویرے باں باں ہوئے سویرے سارے پنڈ چاکھن کے کوئی مولوی سدیا سی میں گلا سمجھاؤں آیا جننے بیٹھے جے آج جننے میرے چن بیٹھے نے مکھن ملائی انہاں سارے چناں نوں کہاں گا اللہ پاک فرماندے نے میں قیامت نوں دودھ دا دودھ پانی دا پانی کر دینا ہے سنیا جے تے آن دینا